بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اظہار خیال فرماتے ہیں فضیلت الشیخ حافظ عبدالوحید شاہد روپڑی صاحب حافظہ اللہ تعالی۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم قل اطیعوا اللہ والرسول فإن تولوا فإن اللہ لا يحب الكافرین قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا تو پہن لو کرتا محمد صلی اللہ علیہ وسلم کی غلامی کا غلامی رسول ہی دین حق کی شرط اول ہے نہ ہو یہ تو سب کچھ نامکمل ہے ہر قسم دی حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے جو اللہ ہی پوری کائنات دا خالق و مالک رازق داتا لجپال بگڑیاں بناؤن والا غوث اعظم دستگیر اولاداں عطا کرن والا ڈبیاں تارن والا بگڑے کم سوارن والا عزت و ذلت موت اور زندگی دا اللہ کلہ ہی مالک ہے اس دا کوئی بھی شریکہ برادری نہیں اگر وہ کلہ چاہے تو بغیر ماں اور باپ دے سیدنا آدم علیہ السلام نو پیدا کر کے دکھا دے اگر اللہ چاہے تو بغیر
ماں دے اماں جی حوا علیہ السلام نو پیدا کر کے دکھا دے، اگر اللہ چاہے تو بغیر باپ دے سیدنا عیسیٰ بن مریم علیہ السلام نو پیدا کر کے دکھا دے، اے ساریاں مثالاں دے کے تہاڈے اللہ نے سمجھایا ہے وَرَبُّكَ يَخْلُقُ مَا يَشَاءُ وَيَخْتَارُ مَا كَانَ لَهُمُ الْخِيَرَةُ، دنیا جہان دے سارے اختیارات کلے اللہ کل نے، اندہ کوئی بھی شریک نہیں۔ جندہ اللہ رب العزت نفع کرنا چاہے ساری دنیا بھی مل کے اندہ نقصان کرنا چاہے نہیں کر سکتے، اور جندہ نقصان اللہ کرنا چاہے ساری کائنات بھی مل کے اندہ نفع اور فائدہ کرنا چاہتے نہیں کر سکتے۔ کیوں؟ ما یفتح اللہ للناس من رحمت فلا ممسک لہ الا ہو وما یمسک فلا مرسل لہ الا ہو، جندے واسطے اللہ اپنیاں رحمتاں دے دروازے کھول دے دنیا جہان ساری بھی کٹھی ہو کے نہیں بند کر سکتی، اور جدے واسطے اللہ اپنی رحمتاں دے دروازے بند کر دے پوری کائنات بھی لگ کے نہیں کھول سکتی۔ یہب لمن یشاء اناسا، جنوں چاہے صرف بیٹیاں ہی بیٹیاں عطا کر دے، ویہب لمن یشاء الذکور، جنوں چاہے بیٹے ہی بیٹے عطا کر دے، او یزوجہم ذکرانا و اناسا، جے چاہے تے بیٹیاں اور بیٹے کٹھے عطا کر دے، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، جے چاہے تو صاف انکار کر دے، اِنَّهُ عَلِيمٌ قدیر، او اللہ ہی غالب ہے، علم والا اور قدرت والا۔ اللہ رب العزت دی حمد و ثنا دے بعد آقا نامدار دو جہانہ دے تاجدار مدینہ سرور قلب و سینہ، امام الکل ختم الرسل، ساقی کوثر شاف محشر، کونین دے تاجدار سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ رب العزت بے حد و حساب درود و سلام دیاں بارشاں کرن۔ سامعین گرامی، دوپہر تو لے کے تسی مختلف علماء دیاں تقاریر، علماء دے بیانات سماعت فرما رہے ہو، یقیناً رات دا بڑا حصہ گزر چکیا ہے، بڑے ہی مفصل خطابات ہوئے بھی نے، اور انشاءاللہ میرے بعد ہون گے بھی۔ اللہ پاک تاڑا ساڑا ساریاں دا آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ مختصر وقت اندر ایک ہی بات سمجھانا چاہ رہے ہیں جیڑی تواڈے اور میرے سمجھن واسطے ضروری ہے، اگر سمجھ لانگے انشاءاللہ اللہ سانو ساریاں نو دنیا اندر بھی عزت دی زندگی دے گا، اور آخرت وچ بھی اللہ دی شان و شوکت والی جنت دے وارث بن جاواں گے۔ جے اگر نہیں سمجھاں گے یقیناً دنیا اندر بھی رسوائی ہے اور آخرت اندر بھی کوئی پرسان حال نہیں۔ تو آئیے سنیے، توجہ فرمائیے، کیڑی بات اہل ایمان واسطے ضروری ہے جن دے بغیر گزارا نہیں۔ اللہ پاک دا قرآن بڑی محبت دے نال بیان کر رہے ہیں۔ اللہ پاک نے فرمایا قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ۔ بات توجہ نال سنن والی ہے، انشاءاللہ توجہ نال سناں گے اللہ پاک دے قرآن دے نال دل دیاں دماغ دیاں منجر دھرتیاں جڑیاں نے او بھی انشاءاللہ آباد ہو جان گیاں۔ انشاءاللہ سکے درخت بوٹے بھی اللہ پاک دے قرآن نال جدوں سیراب ہون گے تے شاد باد ہو جان گے، سر سبز ہو جان گے۔ اللہ پاک نے کی فرمایا کہ جے اگر تسی چاہندے ہو کہ تواڈے نال اللہ بھی محبت کر لوے اور تواڈے گناہ اللہ معاف کر دے تے پھر کرنا کیجے۔ اللہ پاک دا قرآن کی کہہ رہا ہے؟ اللہ پاک نے فرمایا قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ، جے تسی چاہندے ہو کہ اللہ تواڈے نال محبت کر لے، فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ۔ سیرت النبی دے پروگرام چان والے ہو،
ختم نبوت کانفرنس سے آن والے ہو، کنگن پور تو آن والے ہو، گردو نواں تو آن والے ہو، اللہ پاک دا قرآن کی کہہ رہا ہے؟ اللہ پاک نے فرمایا جے چاہندے ہو کہ اللہ تواڈے نال محبت کرے فتبعونی، اپنیاں عبادتاں اپنیاں ریاضتاں اپنے دنیا جہان دے معاملات وچ میرے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا طریقہ اختیار کر لیا جے۔ فتبعونی، جدوں تسی اتباع کرو گے، فرما برداری کرو گے، سنت دی پیروی کرو گے، تے اللہ پاک فرماؤندے نے یحببکم اللہ، ان دے بدلے اللہ تواڈے نال محبت کر لے گا، تے جدوں اللہ تواڈے نال محبت کرے گا ویغفر لکم ذنوبکم، اللہ ان دے بدلے تواڈے گناہاں نو معاف کر دے گا۔ واللہ غفور الرحیم، اللہ رحم کرنے والا معاف کرنے والا ہے۔ اللہ رب العزت معاف کرے گا کدوں؟ جدوں اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت تے چلن دی کوشش کران گے ہر معاملے اندر۔ کتے اللہ پاک دا قرآن کی کہہ رہا ہے قل اطیعوا اللہ والرسول فإن تولوا فإن اللہ لا يحب الکافرین۔ اے میرے پیارے محبوب کریم صلی اللہ علیہ وسلم جی، انہاں لوگاں نو دس دیو کہ اللہ اور اللہ دے رسول پاک صلی اللہ علیہ وسلم دی اطاعت کر لین۔ جے انہاں نے اپنے طریقے اور اختیار کر لین، اللہ پاک نے فرمایا فإن اللہ لا يحب الکافرین، ادھر ادھر پھرن والیاں نال اللہ محبت نہیں جے کردا، سنت نو چھڈن والیاں نال اللہ محبت نہیں جے کردا، بدعات رسومات کرن والیاں نال اللہ محبت نہیں جے کردا۔ اللہ محبت کناں نال کردا ہے؟ اللہ پاک دا قرآن کی کہہ رہا ہے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول، اے اہل ایمان اللہ اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرو۔ دنیا تے رہندیاں ہویاں اہل حدیث ہو تب بھی، دیوبندی ہو تب بھی، بریلوی ہو تب بھی، شیعہ ہو تب بھی، جس نے بھی کلمہ پڑھ لیا ہے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، جن نے کلمہ پڑھ لیا ہے ان دے اوپر ضروری ہے اطیعوا اللہ واطیعوا الرسول، اللہ اور اس دے رسول دی فرما برداری کرے۔ فإن تنازعتم فی شیء، دنیا تے رہندیاں ہویاں لاہور اندر بھی تنازع ہون گئے، کنگن پور اندر بھی تنازع ہون گئے، گجرانوالہ اندر بھی تنازع ہون گئے، پوری کائنات اندر آپس وچ اختلاف موجود ہون گئے، اختلاف ہو جان گئے۔ جدوں بھی تواڈے درمیان کسے بات تے کسے مسئلے تے اختلاف ہو جائے پھر کرنا کی ہے؟ اہل ایمان دے اندر تفرقہ نہیں جے پانا، اہل ایمان اندر نفرت پیدا نہیں کرنی، کتے یزیدی کتے حسینی دیاں نفرتاں شروع نہیں کر دینیاں، بلکہ کرنا کی ہے فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ، کسے بھی معاملے تنازع ہو جائے فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ، لوٹ آؤ واپس اللہ اور اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی طرف۔ جدوں لوٹ آؤ گے اللہ دی طرف، جدوں لوٹ آؤ گے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی طرف، اللہ دنیا چوی توانوں سرخرو کر دے گا، آسمان تو موت دا پیغام آئے گا، عرش والے اللہ دا سلام آئے گا، فرشتے کہہ رہے ہوں گے الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم ادخلوا الجنہ، کتے ملائکہ کہہ رہے ہوں گے سلام طبتم فادخلوها خالدین، کتے اللہ دے ملائکہ کہہ رہے ہوں گے سلام قولا من رب الرحیم، پاکیزہ زندگیاں گزاریاں دنیا اندر رہندیاں ہویاں، دوسری تیسری کسے دی بات
پیچھے نہیں لگے دنیا اندر رہندیاں ہویاں فتنے برپا نہیں کیتے دنیا اندر رہندیاں ہویاں جماعتاں اندر تفریق پیدا نہیں کیتی دنیا اندر رہندیاں ہویاں لوگاں نو اللہ اور اس دے رسول تو دور نہیں کیتا بلکہ زندگی گزاری ہے تے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ آقا علیہ الصلوۃ والسلام نے فرما دیتا ہے جن نے زندگی گزاری اس طرح من احب سنتی فقد احبنی جدوں میری سنت سامنے آ گئی انہوں اپنے سینے نال لا لیا میری سنت نال جن نے محبت کیتی گویا انہیں میرے نال محبت کیتی جن نے میرے نال محبت کیتی آقا نے فرمایا کان معی فی الجنہ کل قیامت والے دن بھی اور جنت وچ بھی میرے نال ہی ہون گے تین مقام ایسے نے بابا جی تسی تے ماشاءاللہ بڑے بڑے بزرگ علماء سنے نے اللہ تعالی زندگی اندر برکت عطا فرمائے کدی اینا سٹیجاں تے ہی میرے بزرگ حافظ عبد القادر روپڑی رحمت اللہ علیہ تشریف لے آیا کر دے سن تے قرآن کی میں پڑھ دے سن ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت ھذا باطلا سبحانک فقنا عذاب النار سبحانک فقنا عذاب النار کتے پڑھ دے سن ربنا انک من تدخل النار فقد اخزیتہ وما للظالمین من انصار ادھی رات ہوندی ہے تے نوجوان مومن کھڑے ہو جاندے نے ادھی رات ہوندی ہے نوجوان مومن دے ہاتھ موبائل نہیں ہوندا ادھی رات ہوندی ہے تے مومن دا شیوا کیا ادھی رات ہوندی تے مومن کھڑا ہو جاندا ہے تے کہندا کی ہے ربنا انک من تدخل النار فقد اخزیتہ وما للظالمین من انصار ربنا اننا سمعنا منادیا ینادی للایمان ان آمنوا بربکم فآمنا او نوجوانوں تہاڈا مرتبہ مقام کی سی کہ راتاں تہاڈیاں گزردیاں مصلے دے اتے کھڑے ہوندے تے پڑھ دے کی ربنا اننا سمعنا منادیا ینادی للایمان ان آمنوا بربکم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا ربنا فاغفر لنا ذنوبنا اللہ ساڈے گناہاں نوں معاف کر دے ربنا فاغفر لنا ذنوبنا وکفر عنا سیئاتنا وتوفنا مع الابرار نعرہ تکبیر نعرہ تکبیر اللہ اکبر کدی کوئی وقت ہوندا سی جدوں اللہ والے لمبے لمبے سفر کر کے آندے سن تیری میری اصلاح واسطے پبلک بھی عوام بھی آندی سی اصلاح کروان واسطے اکاڑے دا حضور ایک واقعہ ہے حضرت حافظ اسماعیل روپڑی رحمت اللہ علیہ حافظ عبد القادر صاحب دے بھائی سن ایک جلسے تے گئے تقریر شروع کیتی تے قرآن دی آیت پڑھی سبحان اللہ یا ایہا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون لوگو بچا لو اپنیاں جاناں نو کو انفسکم اپنے آپ نو بھی بچا لو و اہلیکم نارا تے اپنے اہل و عیال نو بھی جہنم تو بچا لو وقودها الناس والحجارہ
جس دوزخ جہنم دا بالن ہی انسان تے پتھر جے رات تقریر کیتی چھوٹا جہا بچہ سامنے بیٹھا صبح تہجد دا وقت ہویا حافظ صاحب رات مسجد وچ ہی ٹھہرے تہجد ویلے تہجد واسطے اٹھے تے ویکھیا ایک کونے وچ ایک چھوٹا جہا بچہ نالے تہجد دی نماز پڑھ رہا ہے نالے روئی جا رہے ہیں پوچھن لگے بیٹا کیوں رو رہے ہو تیری میری بھی زندگی دا کی پتہ ہے گل تے سمجھ آن دی ہے نا جی سمجھ آ جائے تے بچہ کہندا ہے میں جی رات جدو تہاڈی تقریر سنی ہے نا تسی فرمایا کہ جہنم دا بالن نے انسان تے پتھر تے رات دا میرے ذہن چ خیال ہے میں گھر جدوں اپنی امی نوں اگ بالدیاں ویکھنا پہلے وہ چھوٹیاں چھوٹیاں لکڑاں لاندی ہے انہاں نال جدوں اگ بل جاندی ہے پھر وڈیاں لکڑاں دی واری آندی ہے میں اس گل تے رو رہا کتے اللہ بھی پہلے بچیاں نوں نہ دوزخ وچ سٹے اس اگ دا اسی کتے ایندھن نہ بن جائیے میں اللہ کولوں جہنم تو پناہ مانگ رہا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے نا کہ جیڑا شخص جہنم تو پناہ مانگدا ہے اللہ رب العزت اس شخص نو جہنم تو آزاد کر دیندے نے اللہم اجرنا من النار اللہم اجرنا من النار اللہم اجرنا من النار اور جیڑا جنت دا اللہ کو سوال کرے جنت بھی کہندی ہے یا اللہ اینو میرے وال بھیج دے اللہم انا نسألک الجنت الفردوس اللہم انا نسألک الجنت الفردوس اللہم انا نسألک الجنت الفردوس صاحبو کچھ عرصہ گزریا پھر دوبارہ جلسہ سی اس سے مسجد وچ حافظ صاحب تشریف لے گئے تقریر کرن دے بعد پتہ کروایا او فلاں بچہ جڑا پچھلی دفعہ مینوں ملیا سی انہوں بلا کے لیاؤ میں اس بچے نوں ملنا چاہنا پتہ چلیا حافظ صاحب وہ تے اس دنیا تو رخصت ہو گیا اللہ نے اس بچے دی آخرت نو جنت دا باغ بنا چھڑیا اللہ تو آڈی میری بھی آخرت جنت دا باغ بنا دے پر بات کدو بنے گی جدوں رسم و رواج بدعات خرافات رسومات نو چھڑ دیاں گے جدوں اسی عقیدہ توحید اپنا لیں گے اللہ دیاں حرام کردہ چیزاں تو باز آ جائیں گے یاد رکھیے ایک وقت سی ابو ہریرہ رضی اللہ عنہ دا بازو پکڑ کے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ابو ہریرہ اتق المحارم تکن اعبد الناس جو اللہ نے تیرے واسطے حرام قرار دے دیتا ہے ان دے تو بچ جا اللہ تیری عبادت وچ لذت پا دے گا تو اللہ دا عبادت گزار بندہ بن جائے گا مولوی صاحب نماز پڑھی دیئے پر سکون نہیں ملتا او پوڑیا تینوں سکون کتھے ملے تو نماز نو سکون نل پڑھ دا ہی نہیں ہوں نماز سکون نل پڑھے تے نماز تینوں سکون ملے نا خیال تے تیرا پچھے ہی ہوندا ہے اتق المحارم حرام تو اپنیاں اکھاں نو بھی نہیں بچایا حرام تو تیری زبان بھی نہیں بچی مسجد چ وڑن تو پہلے تے باہر تو بچیاں نو گاڑاں کڈدا رہے ہیں مسجد چ آن تو تھوڑی دیر پہلے تے دکان تے بہ کے لوکاں دیاں غیبتاں تے چگلیاں کردا رہے ہیں ہن مسجد چ آ کے کہیں نہ کہیں عبادت وچ لذت آ جائے سکون ملے نماز وچ مسجد چو باہر تے تیرے کناں نو ٹوٹیاں لگیاں سن انڈیا دے گانیاں دیاں آوازاں آ رہیاں سن اجے بھی تیرے کناں چو سوں سوں اوہی ہو رہی ہے تے تینوں تیری نماز کی لذت دے گی اپنے اندروں حرام نو کٹ دے میریاں ماواں بھیناں گھر بیٹھیاں خام خواہ نہیں
ہڑیے فلانی نے انج گل کیتی سی چند دن پہلے حضور چند دن پہلے گھروں سس رشتہ ویکھن جاندی ہے ادوں آ کے اپنے بیٹے نو دس دیے کڑی چ آ بھی خوبی یو کڑی چ آ بھی خوبی یو آ بھی خوبی ہے بڑی آلہ بھائی خالد صاحب ہیں ساریاں خوبیاں گنائے گی جدوں ویاہ کے گھر لے آندی اجے مہینے 2 نہیں گزردے انج با سر تے چک لیندی ہے چھڈ اینوں دے طلاق ایندے ورگی گندی دنیا تے ہے ہی کوئی نہیں تیرے لیے کڑیاں اور مک گئیاں تینوں ہور لیا دیاں گی نہ میریو ماؤں بہنوں اے دین اسلام سانو ایسے کام نہیں سکھاندا اج کسے دی دھی واسطے گڑا کھودیں گی اگے تیری بیٹی واسطے کھودیا ہوئے گا میرے محترم بزرگوں بابا جی گھر آئیاں بچیاں تواڈیاں ہی دھیاں ہوندیاں نے انہاں نوں نوواں نہ سمجھیا کرو دھیاں سمجھیا کرو اج تسی انہاں نوں پیار دیو گے دوسرے گھر تواڈیاں بیٹیاں نوں پیار ملے گا اے اللہ دا قانون ہے جیسی کرنی ویسی پرنی کیا ابراہیم علیہ السلام نے اپنے کافر باپ نال اچھا سلوک نہیں سی کیتا ابراہیم علیہ السلام نے اپنے کافر باپ نال اچھا سلوک کیتا سی جدوں باپ نے گھروں کڈیا ادوں بھی الفاظ اے کہے قال سلام علیک ساستغفر لک ربی انہ کان بی حفیا اللہ میں تواڈے کولوں اپنے ابا جی واسطے معافی طلب کراں گا اور سلامتی طلب کرنا پھر وہ وقت نہیں آیا چھوٹا جہا بچہ تھوڑی جی عمر سیدنا اسماعیل علیہ السلام دی تے باپ کی کہہ رہا ہے انی ارا فی المنام انی اذبحک بیٹا میں ویکھ رہا مینوں خواب آیا ہے میں ویکھ رہا کہ تہاڈی گردن تے میرے کول چھری ہے میں تہانوں ذبح کر رہا ہاں تے بیٹا کی جواب دیندا ہے یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین ابو جان جو اللہ دی طرفوں خواب آیا جے نبیاں دا خواب وہی ہویا کردا ہے او تسی پورا کر دیو جے اللہ نے چاہیا تے میں صبر کر کے دکھا دیاں گا بات ایتھے ہی ختم نہیں ہوئی بابا جی نے بیٹے نو انگلی نہ لگا لیا میرے محترم فضیلت الشیخ میں شیخ دے نال حج دا سفر بھی کیتا ہے قاری صادق رحمانی صاحب نال اللہ پاک شیخ محترم دی صحت تندرستی ایمان دی سلامتی والی لمبی زندگی عطا فرمائے یقین جانو کنگن پور دے باسیو اے اللہ دا بہت وڈا انعام ہے تواڈے اوپر اللہ دا بہت بڑا احسان ہے انہاں دی عزت کریا کرو قدر کریا کرو احترام کریا کرو کوئی کم ہی نہ ہوئے بغیر مقصد دے آیا کرو آ کے بابا جی نو ملیا کرو کسے ویلے پیر کٹے لتاں کٹیاں بابا جی دعا کر چھڑو اللہ انشاءاللہ تواڈے دنیا دے معاملات ہی سدھے کر دے گا مینا دا میدان ہے ہاں جی حاجی جاندے نے بار بار ویکھدے نے اللہ تانوں مینوں ساریاں نوں بار بار حج عمرہ نصیب فرمائے مینا دا میدان ہے بیٹے نو انگلی نہ لگایا ہے سیدنا ابراہیم علیہ السلام نے تے جا کدھر رہنے بیٹے نو ذبح کرنے واسطے قربان گاہ پہنچ گئے اجے ایتھے ہی بات ختم نہیں ہوئی قربان گاہ جدو پہنچ گئے تے جا کے اللہ پاک دا قرآن کی کہہ رہے ہیں فَلَمَّا أَسْلَمَا وَتَلَّهُ لِلْجَبِينِ وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ باپ نے
بیٹے دی گردن تے چھری چلا دیتی ہے. ہاں جی تے اگوں گل سنو رب دا قرآن کی کہہ رہا ہے. اللہ پاک دا قرآن کہندا ہے, آئیے سنیے توجہ فرمائیے. اللہ پاک نے فرمایا اور لوگوں سنو, فلا تقل لهما احدهما او كلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما واحفظ لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. جدوں تسی جوان ہو جاؤ تواڈے ماپے بڈھے ہو جان تے اللہ پاک دا قرآن کی کہہ رہا ہے. اللہ پاک نے فرمایا فلا تقل لهما اف, کسے بھی ناگواری دا اظہار کرنے واسطے نوجوانہ تو اپنے امی دے سامنے اپنے ابو دے سامنے فلا تقل لهما اف, لفظ اف بھی نہیں کہہ سکدا. اللہ نے تیرے اوپر حرام قرار دے دیتا ہے. وَلَا تَنْهَرْهُمَا, تے اپنے ماپیاں نو چڑک بھی نہیں ہو سکدا. وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا, تے جدوں بھی انہاں نال بات کرنی ہے بڑی نرمی والی بڑی سلجھی گفتگو کری. پہلے تولی پھر بولی, پہلے تولو پھر بولو, کتے تہاڈی گفتگو نال انہاں دا دل نہ دکھ جائے. اللہ پاک دا قرآن کی سمجھانا چاہ رہا ہے وَاحْفِظْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ, اپنے ماں پیاں لئی اپنے انہاں ذلاں نو انہاں ذلیاں نو وچھا دے, انہاں بازواں نو وچھا دے. وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا, جے چار کم کر لویں تو اف بھی نہ کیتی ہوئے زندگی اندر پھر انہاں نو کدی چڑکیا بھی نہ ہوئے. جرا چانکو نوجوانوں اپنے گریبانہ اندر کیڑا کیڑا کم اسی کیتا ہے تے کیڑا کیڑا نہیں کیتا. پہلا کم کیے اف بھی نہیں کہنی, چڑکنا بھی نہیں, نرمی نال گفتگو کرنی ہے, اپنے بازواں نو انہاں واسطے بچھا دینا ہے. چار کم کر لین دے بعد بھی اللہ دا قرآن کی کہہ رہا ہے اے نہ سمجھی کہ انہاں دا حق ادا ہو گیا ہے. نہیں انہاں دا حق ادا نہیں ہویا. اور سونیا اجے تا او بھی حق نہیں ادا ہویا جڑا تیری امی نے تیرے پیدائش دے وقت جدوں تیری پیدائش ہو رہی سی ادوں موت اور زندگی دی کشمکش وچ تیری والدہ نے تکلیف برداشت کیتی سی. جیڑا ایک ٹھنڈا ہوکا لیا سی چار کم کر کے تو اوندا بھی بدلہ نہیں دے سکیا. اللہ پاک نے فرمایا پھر پنجواں کم کر, اپنے ہاتھ چک دعا کر انہاں واسطے رب ارحمہما کما ربیانی صغیرا. یا اللہ میں کچھ نہیں انہاں واسطے کچھ نہیں کر سکیا, جویں میں نکا جہا ہننا سا انہاں میرے تے رحم کیتے, اج تم ہی انہاں تے اوویں ہی رحم کر. گل دور نہ نکل جائے. بابا جی ابراہیم علیہ السلام نے پتر نو لٹایا تے ذبح کر رہے ہیں, چھری چلا رہے نے گردن تے. اللہ دے وعدے پورے ہوئے. بچے نے فلا تقل لهما اف بھی اگوں لفظ اف بھی نہیں کیا. سلا کس بات دا سی جتھوں اسی بات شروع کیتی سی کہ جیسی کرنی ویسی پرنی. ابراہیم علیہ السلام نے اپنے ابا جی نال اچھا سلوک کیتا سی, اگوں اللہ نے اولاد بھی او دتی جے چھری بھی چلائیے پھر بھی اف نہیں کیتی. اور سونیو توجہ کرو, اپنیاں زباناں تے کنٹرول کرو.
اس زبان نو حرام تو بچا لو. گالی کڈنی حرام ہے، غیبت حرام ہے، ناجائز لان تان دوسرے نو کرنی حرام ہے، مسلمان نو ذلیل کرنا حرام ہے. اپنیاں اکھاں نو حرام تو بچا لو، کناں نو حرام تو بچا لو. 4 چیزاں جدوں انہاں نو حرام تو بچا لو گے، اپنی زبان نو، اکھاں نو، کناں نو اور دل نو، اللہ تیری عبادت وچ لذت پیدا کر دے گا. جے ساری دیہڑی باہر کیتی ہوئی مار تاڑ بھیناں دا حق نہیں دیتا. ہاں جی مولوی جی بھیناں نے معاف کر چھڑیا ہے، بھیناں نے معاف کر چھڑیا ہے. بھیناں تو کیوں معاف کیتا ہے؟ میں مولوی صاحب بھرا دی زبانوں لفظ سنیا سی، جے انہیں حصہ لیا نا تے ساری زندگی ساتھوں گئی. ایک کدی اے بھی سنیا جے بھی کسے بھرا نے بھین نو معاف کر چھڑیا حصہ. اے بھرا کیوں نہیں کردا؟ اندا بہتا حق ہے، اے کرے ہاں معاف. بہن نے معاف کر چھڑیا. یتیماں دا مال کھا کے تر پہ حج نو، غریباں دے مال ہڑپ کر کے، ناجائز پراپرٹیاں تے قبضے کر کے تر پہ حج نو گئے، جا کے کعبۃ اللہ دا طواف شروع کر دیتا. تے زبانوں حاجی صاحب کی کہہ رہے ہیں؟ لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک. زبانوں حاجی صاحب پڑھی جا رہے ہیں پر دل نو سکون کتھوں ہوئے؟ ادھروں یہ پڑھ رہا ہے لبیک، آسمان تو آواز آ رہی ہے لا لبیک ولا سعدیک، تیری کوئی عبادت میرے ہاں قبول نہیں ہوں. او حاجیہ جا جا کے پہلے جنہ جنہ دا چوری کیتا ہی، جنہ جنہ کو ٹھگی ماری ہو واپس کر. دودھ وچ پانی کیوں پایا سیو؟ دودھ وچ کیمیکل کیوں ملایا سیو؟ ناپ تول وچ کمی کیوں کیتی سیو؟ ہاں جی لوکاں دیاں نجائز ہڑپ کیوں کیتیاں سیو؟ لا لبیک ولا سعدیک، میں تیری لبیک نو کیویں من لواں؟ ملبسو کا حرامن، تیرا لباس حرام دا، مشربو کا حرامن، تیرا پینا حرام دا، مطعمو کا حرامن، تیرا کھانا بھی حرام دا. حرام کھا کے، حرام پی کے، حرام پہن کے آ گیا ہے میرے کو لبیک کہن واسطے. ماشاءاللہ شیر پاکستان تشریف لے آئے نے. اللہ پاک دے فضل و کرم نال قرآن دیاں بہاراں لگان گے. بھائی بات صرف اینی جئیے کہ اگر اس دنیا تے رہندیاں ہویاں اسی چاہنے ہاں کہ اللہ رب العزت اس دنیا اندر بھی سانو سرخرو کرے، ساڑیاں عبادات وچ لذت آ جائے، ساڑے دنیا دی زندگی یقین جانو اے دنیاوی زندگی اچھی گزارن واسطے روپیے پیسے دی ضرورت نہیں جی. بہت سارے لوگ اینا اکھاں نال ویکھے نے جڑے ارباں خرباں دے مالک نے تے سکون کوئی نہیں. ڈاکٹر نے کیا چوکر دے علاوہ آڑا چوکر نہیں پائی دا مجھانوں، ان دے علاوہ تو ہور کھا ہی کچھ نہیں سکدا، کھائیں گا تے مر جائیں گا. کروڑا روپیہ دا مالک ہے، ان دی زندگی اچھی سہولت والی نہیں بلکہ زندگی اچھی سہولت والی ان دی ہے جڑا اللہ دی خالص عبادت کردا ہے، اللہ وحدہ لا شریک دی عبادت کردا ہے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت کردا ہے، آقا علیہ الصلوۃ والسلام دی سنت نو اپنے اوپر لازم سمجھ لیندا ہے. اللہ ان دی دنیا بھی اور آخرت بھی بنا دیندے نے. وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سے پہلے حافظ برکت اللہ صاحب بیان کریں.
الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا امیر شام تیرے رب کی عزت کی قسم، امیر شام تیرے رب کی عزت کی قسم، میں تیرے نام کا ڈنکا بجا کر چھوڑوں گا، اور جو جلتے ہیں تیرے نام سے ملحد و زندیق، میں ان کو خدا کے غضب سے ڈرا کر چھوڑوں گا۔ قابل صدر احترام واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، میرے پاک پیغمبر کے سارے صحابہ ہی اعلیٰ ہیں، صحابہ سارے ہی بالا ہیں، صحابہ سارے ہی بلند ہیں، صحابہ سارے ہی بلند تر ہیں، صحابہ عظیم، صحابہ پیارے، صحابہ ہمارے، اور سارے بولو صحابہ جنتی، سارے کے سارے، میرے نبی کا ہر یار جنتی ہے۔ آج میں مختصر وقت کے اندر جس عظیم شخصیت کا تذکرہ کرنا چاہتا ہوں انہیں خال المسلمین کہتے ہیں، جنہیں سیدنا امیر معاویہ کہتے ہیں رضی اللہ تعالی عنہ۔ کون معاویہ؟ میرے پاک پیغمبر کے صحابی معاویہ، میرے پیغمبر کے غلام معاویہ، میرے پیغمبر کے جانثار معاویہ، میرے پیغمبر کے حبدار معاویہ، میرے پیغمبر کے وفادار معاویہ، جن کے لیے پیغمبر دعائیں کرتے ہیں معاویہ، جن کے لیے پیغمبر نے ارشاد فرما دیا اللہم اجعلہ ہادیا مہدیا واہدی بی، اے اللہ امیر معاویہ کو ہادی بنا دے، امیر معاویہ کو رہنما بنا دے۔ کون معاویہ؟ جو پیغمبر کی سواری پر ساتھ سوار ہوتے ہیں، پیغمبر پوچھتے ہیں معاویہ بتلا تو صحیح نا آپ کا کون سا حصہ میرے کون سے حصے کے ساتھ لگ رہا ہے؟ عرض کرتے ہیں پیغمبر میرا سینہ آپ کی کمر مبارک کے ساتھ لگ رہا ہے۔ میرے پیغمبر نے ہاتھ کھڑے کیے، میرے پیغمبر نے دعا کی اے اللہ امیر معاویہ کے سینے کو علم اور حلم کے ساتھ بھر دے۔ کون معاویہ؟ جس کے لیے پیغمبر نے 22 احادیثیں بیان کی۔ کون معاویہ؟ جن کو رب کا قرآن کہتا ہے، جن کو رب کا قرآن کہتا ہے بِأَيْدِي سَفَرَا کرام بررا، جن ہاتھوں نے قرآن لکھا وہ ہاتھ بڑی عظمت والے، رفتوں والے، بلندیوں والے۔ کون معاویہ؟ کاتب قرآن معاویہ۔ تو کہتا ہے میں امیر معاویہ کو ایسے نہیں مانتا کیونکہ امیر معاویہ نے علی المرتضیٰ سے لڑائی کی ہے۔ میں کہتا ہوں امیر معاویہ نے علی المرتضیٰ سے لڑائی کی نہیں ہے، بلکہ منافقوں نے مل کر کے ان کے گروہ میں شامل ہو کر کے یہ لڑائی کروائی ہے، کیونکہ رب کا قرآن کہتا ہے رحماء بینہم، میرے پیغمبر کے یار آپس میں بھائی بھائی ہیں، انما المؤمنون اخوہ، مومن آپس میں بھائی بھائی ہیں۔ حضرات یہیں پر بس نہیں، جب سیدنا علی المرتضیٰ کو پتہ چلا کہ چند لوگوں نے امیر معاویہ کے متعلق اپنی زبان درازی کی ہے تو سیدنا علی المرتضیٰ نے اپنے تمام گورنروں کو خط لکھ دیا۔ اس خط کے اندر اس بات کو بھی نقش کر دیا کہ خبردار کوئی امیر معاویہ کو بات نہ کرے، کوئی امیر معاویہ کے لیے غلط لفظ استعمال نہ کرے، کیونکہ ان ربنا واحد، امیر معاویہ کا رب میرا رب ایک ہے، وان نبینا واحد، امیر معاویہ کا نبی میرا نبی ایک ہے، وان دیننا واحد، امیر معاویہ کا دین میرا دین ایک ہے، وان دیننا واحد، امیر معاویہ کا دین اور میرا دین ایک ہے۔ رب کعبہ کی قسم ہے میں تو اپنے اماموں کو معصوم مانتا ہے، میں تیرے امام سے ملاقات کرواتا ہوں۔ سیدنا حسن ہے جن کے بارے میں پیغمبر نے ارشاد فرما دیا ان ابنی ھذا سید لعل اللہ ان یصلح بینہ فئتین خفیفتین من المسلم، یہ میرا بیٹا حسن سردار ہے جو دو مسلمان گروہ کے درمیان سلوک کروائے گا۔ دیکھ
अमीर मुआविया का गिरोह भी मुसलमान है, सैयदना अली अल मुर्तजा का गिरोह भी मुसलमान है। सैयदना हसन ने अमीर मुआविया से सुलह की, सैयदना हुसैन ने अमीर मुआविया से सुलह की। उसूल काफी है, सफ़ा 101 है। सैयदना हुसैन के अल्फाज मौजूद हैं। सैयदना हुसैन ने हजरत साद के लिए कहा, कुम या साद फबाये फ़इन्नहु इमामी, खड़े होइए साद, अमीर मुआविया की बैत कीजिए क्योंकि अमीर मुआविया मेरा इमाम है। आ तू देख, तू अमीर मुआविया को हजरत हसन से ज्यादा जानता है क्या? तू अमीर मुआविया को हजरत हुसैन से ज्यादा जानता है? लड़ाई तो उनके बाबा के साथ हुई है, ये तो सुलह कर रहे हैं, मसला यहाँ पर खत्म हुआ। तो आइए हजरात ग्रामी कदर, कई लोगों ने कहा मुआविया नाम का माना अच्छा नहीं है, मुआविया नाम अच्छा नहीं है। अगर मुआविया नाम अच्छा ना होता मेरे पाक पैगंबर नाम तब्दील कर देते। मेरे पैगंबर के कई सहाबा का नाम अमीर मुआविया के नाम पर है। ताबईन, तबा ताबईन में से 22 लोगों का नाम अमीर मुआविया है। आओ अहले बैत का चक्कर लगाता हूँ। सैयदना अली अल मुर्तजा के भाई हजरत अकील हैं, हजरत अकील के बेटे अली अल मुर्तजा के भतीजे हसन हुसैन के कजन, उनका नाम भी मुआविया है। सैयदना अली अल मुर्तजा की सबसे बड़ी बेटी जिनका नाम ज़ैनब है, ज़ैनब का निकाह अब्दुल्ला बिन जाफर तैयार के साथ हुआ। अल्लाह ने एक बेटा अता किया, उस बेटे का नाम भी मुआविया है। सैयदना अली अल मुर्तजा की दूसरी बेटी सैयदा रमला, इनका निकाह जिस दमाद से हुआ उस दमाद का नाम भी मुआविया है। सैयदना अली अल मुर्तजा के बेटे हुसैन इब्ने अली हैं, हुसैन इब्ने अली के बेटे इमाम ज़ैनुल आबिदीन हैं, इमाम ज़ैनुल आबिदीन के बेटे इमाम बाकर हैं, इमाम बाकर के बेटे इमाम जाफर सादक हैं, इमाम जाफर सादक के बेटे इमाम अब्दुल्ला अफ्ता हैं, इमाम अब्दुल्ला अफ्ता का बेटे के नाम भी अमीर मुआविया के नाम पर है। आओ मैं इनसे पूछता हूँ, ये तुमने छत पर क्या लगाया हुआ है? जवाब मिलेगा ये गाजी अब्बास का अलम है। अरे मैं पूछता हूँ गाजी अब्बास कौन है? सैयदना अली अल मुर्तजा के बेटे हैं, सैयदना अली अल मुर्तजा के बेटे हैं। अरे गाजी अब्बास के बेटे का नाम भी अमीर मुआविया है। हजरात मैं अपनी किताब का हवाला नहीं देता, इनकी किताब तारीखुल अइम्मा है। मैं अमीर मुआविया को इसलिए नहीं मानता कि वो बहुत बड़े इमाम थे, वो बहुत बड़े गाजी थे, वो बहुत बड़े नमाजी थे। मैं अमीर मुआविया को इसलिए मानता हूँ, मेरे पैगंबर के सहाबी थे, मेरे पैगंबर के गुलाम थे। रब्बे काबा की कसम है मैं अपने पैगंबर के कदमों के नीचे आने वाले जर्रों की भी तौहीन बर्दाश्त नहीं कर सकता। अपने पैगंबर के यारों की तौहीन किस तरह बर्दाश्त कर सकता हूँ? अरे वो सहाबा जिनको अल्लाह रजी अल्लाह का सर्टिफिकेट अता कर दे, अरे वो सहाबा जिनके लिए जन्नत के ऐलान हो जाए, अरे वो सहाबा जो अमल करे अल्लाह उनको मुस्कुरा करके देखे, अरे वो सहाबा जो बदर के मैदान के अंदर उतरे अल्लाह फरिश्तों का नजूल कर दे। मैं तो इसलिए कहता हूँ कि सहाबा का दिफा लाजमी है। दिफाए सहाबा दिफाए कुरान है, दिफाए सहाबा दिफाए पैगम्बरी है, दिफाए सहाबा दिफाए शरीयत है, दिफाए सहाबा दिफाए मक्का है, दिफाए सहाबा दिफाए मदीना है। हजरात मुझे नहीं पता मेरे पैगंबर का अंदाज कैसा था, ये सहाबा ने बताया। पैगंबर चलते कैसे थे, ये सहाबा ने बताया। पैगंबर का अखलाक कैसा था, ये सहाबा ने बताया। मेरे पैगंबर की सीरत कैसी थी, ये सहाबा ने बताया। मेरे पैगंबर की शुजाअत कैसी थी, ये सहाबा ने बताया। मेरे पैगंबर की सदाकत कैसी थी, ये सहाबा ने बताया। मेरे पैगंबर की अदालत कैसी थी, ये सहाबा ने बताया। पैगंबर के दिन कैसे थे, ये सहाबा ने बताया। पैगंबर की रातें कैसी थी, ये सहाबा ने बताया। दीन हम तक सहाबा ने पहुंचाया। मैं इसलिए कहता हूं कि सहाबा इतनी अजमत वाले सहाबा, इतनी शान वाले सहाबा, फिर तुझे मसला क्या है? आओ मैं तो गली गली नगर नगर शहर शहर इस बात का नारा लगाता हूं, आपको भी मशवरा दूंगा कि अपनी जिंदगी का वजीफा बना ले। सहाबा सहाबा सहाबा, जिस जिसको सहाबा से प्यार है वो प्यार होने का सबूत दीजिए। अपने हाथों को बुलंद करके जवाब दीजिए सहाबा सहाबा सहाबा। आवाज नहीं आ रही। सहाबा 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 सहाबा। अगर तुम
صحابہ سے وفا کرو گے اللہ تمہیں اجر عظیم عطا کرے گا. اس لیے میں ان سے بھی پوچھنا چاہتا ہوں آج دشمن صحابہ دیکھ ذرا تجھے کیوں انکار صحابہ کا ہر حال میں تجھ سے پوچھے گا. یہ دعوے دار صحابہ کا میری جان صحابہ کے حق میں ارمان صحابہ کے حق میں دنیا کے سارے غیرت مند انسان صحابہ کے حق میں شعراء کے بعد تخیل کے دیوان صحابہ کے حق میں رحمان صحابہ کے حق میں قرآن صحابہ کے حق میں جب فاطمہ حسن حسین علی کرار صحابہ کے حق میں ہوئے علامہ شہید یزدانی ہوئے علامہ شہید یزدانی قربان صحابہ کے حق میں گلشن کی بہار صحابہ ہیں روشن مینار صحابہ ہیں محبوب غفار صحابہ ہیں. میں اس لیے کہتا ہوں جو صحابہ کی توہین کرے جو مولا علی کی توہین کرے اس پر بھی لعنت ہے. جو سیدہ فاطمہ کی توہین کرے اس پر بھی لعنت ہے. جو سیدہ عائشہ کی توہین کرے جو امی عائشہ کی توہین کرے اس پر بھی لعنت ہے. جو ابو بکر صدیق کی توہین کرے اس پر بھی لعنت ہے. جو فاروق اعظم کی توہین کرے اس پر بھی لعنت ہے. اس پر بھی لعنت ہے. اللہ ہمیں صحابہ سے پیار اور صحابہ جیسی سیرت اپنانے کی توفیق عطا فرمائے. نعرہ تکبیر قاری برکت اللہ قاری برکت اللہ. نعرہ تکبیر